کہ صبر دی ضرورت ہے. جیڑا بندہ صبر کر جائے گا اللہ رب العالمین بدلے اندر اس بندے نو اللہ جنتاں دا وارث بنا دین گے. اللہ اس بندے نو جنتاں عطا کر دین گے. اس واسطے کائنات دے لوگو صبر اپنے اندر پیدا کرو, اپنے اندر ہمت پیدا کرو. اللہ دی عبادت کرن دی ہمت, لوگاں نال جفے مارن دی ہمت نہیں بلکہ اللہ نو راضی کرنے دی ہمت, رب دے سامنے سجدہ کرنے دی ہمت, رب دے سامنے گیڑے گیڑا کر کے پہنے دی ہمت, روزے رکھنے دی ہمت, ذکر و ذکار کرنے دی ہمت. جیڑا بندہ اے ہمت کرے گا اپنے اندر طاقت پیدا کرے گا اس بندے نو اللہ اپنی جنتاں دا حقدار بنائے گا. میں صبر دی ایک مثال تیرے سامنے رکھنا چاہنا ہاں. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو صبر کریا کرو, صبر کریا کرو. تے اللہ جدوں آزمائش لیندے نے تے بندے نو صبر کرنا پیندا ہے. پہلی تے بات یہ ہے اللہ آزمائشاں تو محفوظ فرمائے, اللہ سونیا آزمائشاں دے کولوں محفوظ فرمائے. اللہ ساڈے اندر اتنی ہمت نہیں ہے, اللہ اتنی طاقت نہیں ہے, اللہ سی تیریاں آزمائشاں دے مقابلے کر لئیے. اللہ سانو آزمائشاں دے کولوں محفوظ فرمائے, اللہ آزمائشاں دے کولوں محفوظ فرمائے. تے کائنات دے لوگو پتہ ہے نا سب تو بڑی جیڑی آزمائش ہوندی ہے اللہ اپنے پیغمبراں دی آزمائش کر دینا ہے. سب تو بڑی جیڑی آزمائش ہوندی ہے وہ اللہ دے پیغمبران دی ہوندی ہے. تے انہاں آزمائشاں دے اندروں جناب ایوب علیہ السلام اللہ دے پیغمبر سن. اللہ نے اپنے پیغمبر دیاں آزمائشاں لئیاں, بڑیاں آزمائشاں حضرت ایوب علیہ السلام دے کول آئیاں. کائنات دے لوگو انہاں دے اندروں سانو سبق ملدا ہے. بڑے تو بڑی آزمائش آ جائے تے کدے اللہ دا گلہ تے شکوہ نہیں کرنا, اس مالک دا گلہ تے شکوہ نہیں کرنا. تے جے اسی گلے شکوے کرانگے اس مالک دا کچھ نہیں کر سکانگے, اپنا ہی نقصان کرانگے, اپنا ہی نقصان کرانگے. کوئی مصیبت آ جائے اللہ دا گلہ تے شکوہ نہ کریا کر, کوئی مصیبت آ جائے تے پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون. مولا یہ سارے دا سارا کچھ تیرا ہی ہے. اللہ جے تو لے جائیں گا میں کچھ نہیں کر سکاں گا. اللہ میں تیریاں برابریاں نہیں کر سکتا. اللہ میں تیرے فیصلیاں دے نال اللہ میں مقابلے نہیں کر سکتا. اے حضرت ایوب علیہ السلام ایک دن اللہ تعالی نے اس شیطان دے سامنے اپنے نبی ایوب علیہ السلام دا تذکرہ فرمایا. اللہ رب العالمین نے فرمایا اے شیطان میرا ایوب دیکھا میریاں کتنیاں عبادتاں کردا ہے, میرے ایوب نبی نو دیکھا میریاں کتنیاں عبادتاں کردا ہے, میرے سامنے جھکن والا میرا نبی ایوب, میرا ذکر و ذکار کرن والا نبی ایوب. بڑا کچھ دیتا ہے انہاں دیتا ہے, سارا کچھ دے چھڑیا ہے, لیکن او دے باوجود کدے او میری عبادت تو انہیں گریز نہیں کیتا, اعراض نہیں کیتا, میریاں بڑیاں عبادتاں کردا ہے. تے لیکن پتہ ہے نا شیطان اے بڑا لعین ہے, بڑا مردود ہے شیطان, بندے دا دشمن ہے. اللہ رب العالمین نے فرمایا ان الشیطان لکم عدو مبین. کائنات دے لوگو تہاڈا کھلا دشمن ہے شیطان, بڑا جناب والا مخالفتاں کرن والا دشمن ہے شیطان, بڑیاں مخالفتاں کرن والا شیطان. اس شیطان دے کولو جیڑا بندہ بچ جائے گا سمجھو جنت حاصل کر جائے گا. جیڑا شیطان دے حربیاں دے کولوں بچ جائے گا اللہ دی جنت دے اندر چلا جائے گا. جیڑا شیطان دے کولوں بچ گیا سمجھو کہ اس بندے نے اللہ رب العالمین دے نال اپنا رابطہ بنا لے, اپنا کنٹیکٹ بنا لے آئے. ہن اللہ رب العالمین نے سے شیطان دے سامنے جناب والا اپنے نبی ایوب دیاں تعریفاں کیتیاں. اللہ رب العالمین نے فرمایا اے شیطان تو میری گل منن تو انکار کیتا, دیکھ ہاں میرا نبی ایوب ہے, میریاں کتنیاں عبادتاں کرن والا, میرے سامنے جھکن والا, میریاں عبادتاں کرن والا. اے شیطان کہنے لگے ہاں وہ کیوں نہ عبادت کرے گا, انہوں دیتا جو بڑا کچھ ہے, بیٹے دیاں فوجاں
بیٹیاں دیاں فوجاں مال و دولت بہت زیادہ ہے، بینک بیلنس بہت زیادہ ہے، او کیوں نہ تیریاں تعریفاں کرے گا، او کیوں نہ تیریاں عبادتاں کرے گا، او دے کول تے ہے ہی بڑا کچھ ہے۔ اللہ رب العالمین نے فرمایا ابلیس ہے او لعنتی مردود ہے، اس میرے پیغمبر دے کول اگر کچھ بھی نہ ہوئے او میرا پیغمبر ہے پھر بھی میریاں عبادتاں کرے گا تے میری عبادت دے کولوں کدے اعراض نہیں کرے گا، کدے میری عبادت دے کولوں منہ نہیں موڑے گا۔ تے اللہ رب العالمین نے فرمایا شیطان ہے تو میریاں عبادتاں دے کولوں اعراض کیتا سی، میریاں عبادتاں کرن والے میرے بندے بڑے نے۔ اے شیطان کہن لگے اچھا اگر وہ تیریاں اتنیاں عبادتاں کردا ہے مزہ تے ادوں ہوئے گا جدوں دے کول کچھ بھی نہ ہوئے گا، پھر میں دیکھاں گا کتنے کی عبادتاں کرن والا ایدا مال بھی ہلاک ہو جائے، ایدی اولاد بھی ہلاک ہو جائے، سارے دا سارا ملیا میٹ ہو جائے، پھر پتہ چلے گا کہ تیرا نبی ایوب تیریاں عبادتاں کتنیاں کو کرن والا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا اے شیطان اے اگر سارے دا سارا ختم ہو جائے او میرا نبی میری عبادت کولوں نہیں منہ نہیں